نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ صدیقہ کائنات سیدہ عائشہ سلام اللہ علیہا بیان فرماندیاں نے نبی علیہ السلام رکوع اندر پڑھ دے ہوندے سن سبحان ربی العظیم تے سجدے اندر پڑھ دے ہوندے سن بولو بولو سبحان ربی اعلیٰ. تے جدوں اللہ نے اے سورت نازل فرما دیتی نا اپنی وفات پاک تو 3 مہینے پہلے جدوں مکہ فتح ہویا تے سورت اتری اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر. سونیا رب دی مدد آ گئی ہے تے اچھی بولو فتح بھی اینا اکھانا تسیں ویکھ لیا ہے جوگ در جوگ لوگ کلمہ پڑھ کے وے ماشاءاللہ مسجداں بھریاں نے اللہ دی رحمت نہ ساڈیاں بھی مدرسے آباد مسجداں آباد الحمدللہ ثم الحمدللہ سبحان اللہ و بحمدہ ونستغفرہ. سونے رونقاں لگ گئیاں نے ہن تسی سبحان اللہ و بحمدہ ہی پڑھنا ہے تسبیح بیان کرنی ہے حمد کرنی ہے تے استغفار کرنا ہے. اما عائشہ فرماندیاں نے اس تو بعد نبی علیہ السلام نے جیڑی بھی نماز پڑھی نا 3 مہینیاں دے اندر آپ رکوع وچ بھی یہی کہندے سن تے سجدے وچ بھی یہی کہندے سن سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی. مختلف الفاظ دے نال نبی علیہ السلام دی دعا منقول ہے اے اللہ تو پاک ہے تعریفاں تیریاں نے تے اللہ میں تیرا نبی تیرے کولوں معافیاں دا طلبگار ہاں اللہ مینوں بخشش دے خزانے عطا فرما دے. انہو کان توابا سونیا سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی استغفر اللہ پڑھو. انہو کان توابا تواڈا اللہ بہت زیادہ توبہ قبول کرنے والا ہے تے تواڈا اللہ اپنے بندیاں نال پیار ہی بڑا کرنے والا ہے. 3 روایتاں سنو پھر انشاءاللہ نماز کھڑی کریے. تواب تواڈے رب دا نام ہے کتھے کھبے سجے جاندے پھر دیو. ایک حدیث سنا دینا نبی علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ رات نو اپنا ہاتھ کھلار دے نے اپنے ہاتھ نو پھیلاندے نے. اللہ ہاتھ کیویں پھیلاندے نے جویں اللہ دی شان دے لے کے مل کے بولو رب دی ذات ورگی کسے دی ذات نہیں تے اللہ دی صفات ورگی کسے دی صفات. رب دے ہاتھ ہے نے کہو جے نے جے ہو جے اللہ دی شان دے لائق نے کسے نال اسی تشبیہ نہیں دیندے. نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک رات نو اپنے ہاتھ نو کھلار دے تے پھیلاندے نے کیوں تاکہ دن بھر دا جڑا بھلیا ہے رات نو اٹھ کے اللہ فرماندے نے توبہ کر لوے تے میں اپنے بندے دی توبہ نو قبول کر لواں. اچھا چلو کئیاں نوں راتی ٹائم نہیں لگدا واٹس ایپ تے یا ٹی وی تے ہے اپنی اپنی مصروفیت تے فرمایا دن نوں بھی اللہ اپنا ہاتھ کھلار کے رکھ دے نے اپنے ہاتھ نوں پھیلا کے رکھ دے نے تاکہ رات دا بھلیا دن دے چانن چی کہہ دے اللہ بھول گیا سا معاف کر دے سچے دلوں من جائے تے اللہ فرماندے نے میں اپنے بندے دی توبہ نوں قبول کر لینا. انہو کان توابا. لوگو فتنے دا دور جے بیٹا ادھر دیکھ حرام دا دور ہی فتنے دا دور ہے بیٹا زیادہ گلا نہیں کرنیاں. جے منوں پوچھے نا شیخ صاحب چلا کٹ کے آئے ہو مکے چوں لمبے عرصے تو بعد آئے جے کوئی راز دے جاؤ پتر جوانی جو بھاگ لگ جائے گا جملہ چلدا پھردا پڑھیا کر گفتگو تھوڑی کریا کر غیبت والیاں کو نہ بیا کر فحاشی والیاں کو نہ بیا کر جگت بازاں کو نہ بیا کر تسبیح جے بند رکھ لے یا چلدا پھردا پڑھدا رہیا کر سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. یا اس طرح پڑھ لے سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ و اتوب الیہ. استغفار تے حمد تے تسبیح کریا کر اللہ تینوں برکتاں بہاراں تے مندیاں مراداں پوریاں کر دین گے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو کان توابا رب کنی توبہ قبول کر دے. ایک نا جنگ دا موقع ہے ایک عورت قیدن بن کے آئی تے جنگ دے موقع تے نا او دا بچہ گواچ گیا. میرے لئے ویکھیو نبی علیہ السلام نے فرمایا او عورت کدی ادھر کدی ادھر کدی ادھر بچہ پہ لب دی بڑی بے چین اچانک انہوں بچہ مل گیا انجو نے سینے نہ لا کے دبایا تے اپنے پتر نو دودھ پھیلان لگ پئیے. تے نبی علیہ السلام نے اللہ دیاں محبتاں دے کیمرے ہوتے فٹ کر کے صحابہ نو گل سمجھائی. آپ نے فرمایا صحابہ تسی سمجھ دیو کہ آ جڑی عورت جنوں بچہ لبا ہے اپنا پتر اگ چ سٹے گی
ویکھو نا کڈی بےقرار سی، پتر نہیں سی پیا ملدا تے ملیا تے کیویں اس طرح سینے نہ لا کے فوراً دودھ پلان لگ پئی ہے۔ دسو سمجھ دیو کہ اے ماں اپنے پوت نو اگ اندر سٹے گی؟ صحابہ کہنے لگے اللہ دے نبی یہ تے کدی بھی نہیں ہو سکدا۔ تے آپ نے فرمایا میرے صحابہ اللہ رب العالمین اس ماں نالوں ارب خرب گنا زیادہ اپنے بندے نال زیادہ پیار کردا۔ کدی اس جھاری تے ٹکنا ہے، کدی ایتھے ڈگنا ہے، کدی ایتھے ڈگنا ہے۔ جناب کدی نماز پڑھی نہیں، چج نہ غسل کیتا نہیں، انہاں کو توحید لکھاوندا پھرنا ہے۔ عقیدہ توحید دی غیرت پیدا کر، تیرا رب تینو پالن والا ہے، تیرا رب تواب ہے، انہو کان توابا۔ گل یاد آئی ہے تو سن لو، ایک بہت بڑے محدث نے ایک دفعہ سورت پڑھنا پھر گل سنانا، فرمایا اچھا اے 110 نمبر سورت ہے، 3 ایتاں نے، قرآن دی آخری سورت ہے جڑی مکمل نازل ہوئی، حرف کنے نے؟ بولتے نہیں گئے، پھر بولو 79۔ اور میں نہ خطبہ جمعہ بھی روے تے ترجمہ کراس بھی روے، 79 حرف نے، جڑا 15-20 سیکنڈاں ایک واری پڑھ لیندا اللہ 790 نیکیاں عطا کر دیندے نے۔ تے کئی انی محبت نہ پڑھ دینے، میں ممبر تے کھڑا قرآن آتے جو پڑھ کے کہنا اوہ اے تے منیمم نے کم از کم 790 نیکیاں۔ تاڑے جو کئی بابے تے جوان تے اللہ والے انشاءاللہ ایسے بھی بیٹھے نے جیڑے انہیں وجد اندر پڑھ دینے، اللہ انہاں نو کم از کم 7,90,000 نیکیاں عطا کر دیندے۔ اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا۔ بڑی توبہ قبول کردہ ہے، بڑا رحم کردہ ہے۔ آجا بندیا آجا۔ جوان بھی جا رہے نہیں، بزرگ بھی جا رہے ہیں۔ اب بیٹے نے دسیا ہے کمال آباد میرے پیچھے جمعہ پڑھنے والے بزرگ اچانک اللہ نو پیارے ہو گئے، دعا کرو اللہ قبر نور نہ بھر دے۔ جوان بھی جا رہے ہیں، بچے بھی جا رہے ہیں، بوڑھے بھی جا رہے ہیں، پتہ نہیں پتر کدوں آواز پہ جانی ہے، صلح کر لے، صلح کر لے۔ کتے ایسی حالت اندر تینوں موت آ گئی نا کہ رب تیریاں حرکتاں دی وجہ تو تیرا ناراض، تیرے ناراض ہے، تے پتر آخرت دے معاملے بڑے خطرے والے معاملے نہیں۔ آجا قرآن کہہ رہا ہے فسبح بحمد ربک واستغفر، وڈے وڈے بول نہ بولیا کر، فسبح بحمد ربک واستغفر، تکبر نہ کریا کر، استغفار کریا کر، انہو کان توابا۔ بڑا مل پاندائی، بڑا قدردان۔ ایک نا محدث گزر رہے حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ، او نا حماد، حضرت حماد رحمت اللہ علیہ دے کول بیٹھے سن، ساری زندگی فیصلہ بادی ہو، ادھر ویکھو، ساری زندگی حدیث پڑھائی، ساری زندگی تہجد پڑھی، ساری زندگی حج عمرے کیتے نے، کان کھولے ہو، لکھاں طالب علماں نو پڑھایا ہے ساری زندگی۔ اپنے یار پرانو حماد نو ایک دن کہنے لگے حماد ایک گل تے دس، میرا اللہ قیامت والے دن مینوں معاف کر دے گا؟ جننے بہتے حج کرے، جننے بہتے عمرے کرے، جنہ بہتا صدقہ کرے، اونا جے تو اندروں لرزدہ رہنا نا میرا رب مینوں معاف کر دے گا۔ سمجھ لے اللہ پاک نے نبوت تو بعد والا درجہ صدیقیت اللہ پاک نے تینوں عطا کر دیتا ہے۔ حماد رب مینوں معاف کر دے گا۔ حضرت فرمان لگے پر امید رہو اللہ تو انہوں اللہ ضرور معاف کرے گا۔ تے نال حماد نے نا ایک گل، وہ بھی محدثن بہت بڑے، انہاں گل بڑی وڈی گئی، انہاں کہا سفیان ثوری جی میں تے اللہ تے ایڈا پر امید جے کل قیامت والے دن مینوں میرا اللہ اختیار دے دوے نا حماد دس تیرا صاحب میں کراں کہ تیرے ماں باپ کر لین؟ تینوں اختیار ہے، آنے دے میں تیرا صاحب کر لینا، آنے دے تیرے ماں باپ اگے کھاتا رکھ دینے، تیرے ماں باپ تیرا صاحب کر دین۔ حماد کہنے لگے او سفیان مینوں قسماں نہیں اس رب دے پیار دیاں، جے میرا اللہ مینوں اختیار دے دوے نا کہ ماں باپ کولوں تیرا حساب کرائیے یا میں کراں تے میں اپنا حساب اپنے رب کولوں ہی کراواں گا۔ کیوں؟
اللہ ارحم من ابی و امی، اللہ ارحم من ابی و امی، اللہ ارحم من ابی و امی، کیونکہ میرا اللہ میری ماں تے میرے باپ نالوں 1000 گنا لکھ گنا بڑھ کے میرے نال زیادہ پیار کردا ہے تے میرے تے زیادہ رحم کردا ہے۔ انہو کان توابا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، آخری گل سن لو، روایتاں بہت زیادہ نے، آخری روایت تو انہوں سنا دینا، بلکہ ایک روایت اندر میں پڑھیا ہے، جدوں اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا۔ آ گئی اللہ پاک دی مدد تے فتح تے تسیں ویکھ لیا کہ لوگ شوق در شوق، ذوق در ذوق، جماعت در جماعت، جتھیاں دے جتھے دین چ داخل ہو گئے نے۔ ہن تسبیح پڑھو، حمد کرو، استغفار کرو، اللہ بڑی توبہ قبول کرنا والا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی سمجھو کہ ڈیوٹی ختم ہو گئی۔ نبی علیہ السلام نے سیدہ فاطمہ نو بلایا اس سورت اترن تو بعد تے آپ نے فرمایا فاطمہ اذا جاء نصر اللہ آ گئی ہے، ہن پتر انجی لگدا ہے کہ اللہ پاک نال ملاقات دا وقت قریب آ گیا ہے۔ سیدہ رو پئیاں، فرمایا پتر رونے والی گل نہیں، سب تو پہلے میری تیری ملاقات ہوئے گی، پھر ہس پئیاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا شیوخ بدر، وڈے وڈے بدرے صحابیاں دے نال مجلس اندر بیندے سن تے نال ایک ننے منے صحابی حضرت ابن عباس، ایویں زیادہ تو زیادہ میکسیمم 20 سال عمر ہوئے گی، جوانی دی عمر، چھوٹی عمر۔ حضرت ابن عباس نو بھی بٹھاندے ہوندے سن تے کئی وڈے کبار بدری صحابی آندے ہوندے سن، عمر چھوٹی ہے، ساڈے پتراں ورگا، پوتیاں دوتیاں ورگا، تے عمر انہاں نو بھی نال بٹھا لیندے نے۔ تے حضرت عمر فرماندے نے میں کسے مقصد واسطے بٹھانا، چلو تانوں میں سمجھاواں گا کہ میں ابن عباس نو کیوں بٹھانا۔ خیر ایک دن بیٹھے تے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ۔ اللہ نے ویسے نا سردی نا بہتی کرو، اللہ نے تانوں بڑا ہی موقع دیتا ہے، جے ہیٹر گیس آندا ہوئے تے ہیٹر لا کے نا سارے بچیاں نو 4 فیرے بٹھا لو، ایک قرآن پاک دی سورت تفسیر والی کتاب سامنے رکھ لو، روزانہ کوئی نہ کوئی رل مل کے سورت پڑھیا کرو۔ اللہ نے تانوں تفسیر پڑھن واسطے ٹائم دیتا ہے، اے اللہ پاک نے تانوں دعاواں یاد کرنا واسطے، ہر ویلے سردی دے پیچھے پئے ہو۔ ویکھ لو کرونا آیا تے کنے معاملے جے بگڑے نے تے سیدھے بھی کنے ہوئے نے۔ اے جڑی سردی بھی ضرورت تو ود ہے، اللہ دی قدرت بھی ہے تے تہاڈے لئی مہلت بھی ہے۔ ہو سکتا ہے کئیاں نوں تہجد دا موقع ساری زندگی نہ ملیا ہوئے، ہن مل جائے تے انہاں راتاں دی تہجد تے سبحان اللہ سینے ٹھنڈ پاؤ، ذرا ایمان دی حرارت نہ آمین کہہ کے اللہ انہاں راتاں دی تہجد نصیب کر دے۔ انج نہیں، اللہ انہاں راتاں دی تہجد نصیب کر دے، اللہ انہاں راتاں نوں اٹھ کے سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی، اللہ سانو رج رج پڑھن دی توفیق عطا فرما دے۔ ایدھ نالو بڑا وظیفہ کوئی نہیں تے، ایدھ نالو بڑا تویز کوئی نہیں جے، سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی۔ اللہ جی تسی پاک ہو، نعمتاں تسی دتیاں نے، تعریفاں تہاڈیاں کرنا، باقی جس تک میرا معاملہ ہے سر دے والاں تو لے کے پیراں دے نوماں تک گناہاں وچ ڈبیاں، اللہ مینوں اپنی رحمت نال معاف فرما دے۔ حضرت عمر نے فرمایا دسو اے جڑی سورۃ النصر ہے اِدھ وچ کی بیان ہویا ہے؟ وہ جڑے وڈے صحابہ سن انہاں تردی گل کیتی کہ فتح مکہ دا اللہ نے ذکر کیتا ہے تے باقی آکھیا کہ سبحان اللہ و بحمدہ پڑھو، استغفر اللہ پڑھو، تردی گل کہی۔ واری آ گئی حضرت ابن عباس دی، ہاں ابن عبداللہ تو دس۔ حضرت عبداللہ فرمان لگے عمر جی یہ صرف فتح مکہ دی گل نہیں، یہ صرف سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی دی گل نہیں، یہ اللہ پاک نے نبی پاک نو دسیا سونے ہو تہاڈی ڈیوٹی پوری ہو گئی ہے، جس مقصد لئی تہانوں گھلیا سی، تہاڈا مقصد بولیو تہاڈا مقصد مکہ تے لوگ جوگ در جوگ اسلام اندر داخل ہو گئے نے تے ہن ساڈی ملاقات دا وقت آ گیا۔ انہو کان توابا، میرا واس چلے نا حقیقت گالے میں نا ایک قلم کڈا تواڈے متھیاں تے لکھ دیاں، کیوں الجھے بکھرے اداس لگے پھردے ہو، اور ٹیریاں درباراں مزاراں تے تکے کھان والے ہو، یا اپنے ماڑے جے حالات دی تنگی تو مایوس ہون والے ہو،
इन्नहु कान तव्वाबा, तुहाडे मत्थे ते लिख दियां इन्नहु कान तव्वाबा, ओ तुहाडा रब जे ते खूब तुहाडी तौबा कबूल करदा जे। तुसी बार बार भुलना है, उन्हें बार बार तौबा कबूल करनी है, कदी उस रब तो मायूस नहीं होना। लो आखिर दे तर्जुमा सुन लो, फिर खुतबा खत्म करिए। फरमाया इज़ा जा नसरुल्लाहि वल फतह, जब आ गई अल्लाह ताला की मदद और मक्का फतह हो गया ते रब दी मदद। ते शुरू में गल इथों कीती सी, घबराना नहीं, अल्लाह दी मदद आके रहेगी, अल्लाह दी मदद। किसी ने साढ़े ते 4 दिन यकीन किया होवे ना, साढ़े ते साढ़े पल्ले की कुछ नहीं, ते असीं उस यार दी कंड नहीं लगन देंदे। किसी ने साढ़े ना नेकी कीती होवे ना, नस्ली होवे बंदा, ते सदियां याद रखदा है। ते उस रब नाल जे दिलों लाइयां नहीं ते तेनू अंदरों ही आवाज आएगी, बंदे घबराई ना। इज़ा जा नसरुल्लाहि वल फतह, आ गई अल्लाह दी मदद ते फतह। वरअयतन नास यदखुलून फी दीनिल्लाहि अफवाजा, और देख लिया तूने लोगों को कि वो दाखिल हो रहे हैं अल्लाह के दीन में जौक दर जौक, फौज दर फौज, जमात दर जमात, जत्थों के जत्थे। हुण लहरां पैरां हो गईयां ने, ते तुसीं की करना है? फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिर, अल्लाह दी पाकी बयान करो, अल्लाह दी हमद बयान करो। अपने लिए भी अल्लाह को माफ़ी मंगो ते अपनी उम्मत लिए भी अल्लाह को माफ़ी मंगो। असीं अपने लिए भी माफ़ी मंगनी है ते अपने भरावां लिए भी। अद्धे बोले हो क्योंकि बहुतियां दी 57 ना भरावां नाल, जमातियां नाल। नहीं यार इधर वेखो, नहीं यार छड़ दियो यार, गिले शिकवे करने छड्डो यार, नहीं कोई जिंदगी नहीं। जिथे कहो ना अल्लाहुम्मा गफिरली, अल्लाह मैनू माफ कर, जिथे कहना ना अल्लाहुम, उसे पता की कहना है? अल्लाह मैनू भी माफ कर, वाले अखी, मेरे सके भरा नू भी माफ कर दे, ते मेरे जमाती भरा नू भी माफ कर दे। इन्हां लई माफियां मंगो, ये फरिश्ते नहीं, ये नबी नहीं, इन्हां वादे घाटे करने ने। सुनिया सुभान अल्लाह बाबे हमदे ही पढ़ना है, ते अल्लाहुम्मा गफिरली पढ़ना है। ऐ ही मैं तुहाडे मुल्क दी सियासत नू कहना, सारियां नू मैं कहना, रब दा वास्ता जे तुसी बहुत कोई साडे नाल कर लिया है, खजानियां दा बेड़ा गर्क करता है, मुल्क नू मकरूज करता है, सत्यानाश कर दिता है। रब दा वास्ता जे हुण कोई मुल्क पाकिस्तान दा मिल के सोचो, रब दी इस नेमत दी कदर करो। इज़ा जा नसरुल्लाहि वल फतह, आखिर ते मैं कहना चाहना, तुहाडे ते भी अल्लाह दी मदद आई, तुहानू भी अल्लाह ने हिंदुस्तान ते इंडिया ते फतह दे के रब ने तुहानू मुल्क पाकिस्तान अता फरमाया। तुसीं अपनी जायदादां बनांदे फिरदे हो, अपनी टशन मशन करदे फिरदे हो, अपनी फजूल खर्चियां करदे फिरदे हो। सुभान अल्लाह बाबे हमदे ही पढ़ो, तो इस्तिगफार पढ़ो, तो इस कौम ते रहम करो। इन्नहु कान तव्वाबा, अल्लाह फरमाता मैं बहुत ज्यादा मुल पाने वाला, मैं बहुत ज्यादा कदरदान हाँ, मैं बहुत ज्यादा मुहब्बत करने वाला। लो जी माशाअल्लाह, इस तो पहले तकरीबन ना यूट्यूब ते 24-25 के करीब सूरतों का मैं तर्जमा तफसीर अलहमदुलिल्लाह मुकम्मल कर दी है। यूट्यूब पर अलहमदुलिल्लाह मौजूद है। बच्चियां च बह के ना कोई अद्धा पौना घंटा करके बच्चियां दियां कापियां बनाओ। वेखो मैं तुहानू आखिर ते नसीहत करना, तुसी अल्लाह वाले हो, कुरान वाले हो, जे तुहाडी कुरान कापी है, कुरान कापी लाजमी बनाओ। बेटा तेनू मेरी गल नहीं ना समझ आई, फिर भी कुरान कापी बना। रोजाना 2 ऐतां 3 ऐतां 4 ऐतां लाजमी अपने कापी ते लिखनियां ने, तर्जमा लिखना है, गौर करना इत्थे रब ने की किया। अज अपने बच्चियां च बह के गल कर हाँ कि शेख साहब आए सन, दारुल कुरान जुमा माशाअल्लाह पढ़ाया सी, ते उन्हें आख्या सी जे अल्लाह सोहना घर दवे, रोटी बोटी घर च माशाअल्लाह सोहनी पकदी होवे, ते फिर वड्डे वड्डे बोल नहीं बोली दे, शरीका नहीं कुट्टी दा, नहीं दुधकारी दा लोगां नू। सुभान अल्लाह बाबे हमदे ही पढ़ी दे, इस्तिगफार करी दे अपने लिए ते रब दे बंदियां लई।
اپنے آپ نو اللہ دے قرآن تے پیش کر کے عملی نمونے دے ربانی تے قرآنی مسلمان بنو. امت وقت ضائع کر رہی ہے سوشل میڈیا تے، یوٹیوب تے، فیس بک تے، نیٹ تے. بیٹے قرآن والے اس دور چ بنو. اذا جاء نصر اللہ والفتح، جب آ گئی اللہ کی مدد اور فتح، ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا، اور تو نے دیکھ لیا لوگوں کو کہ وہ داخل ہو رہے ہیں اللہ کے دین میں فوج در فوج. فسبح بحمد ربک واستغفر، اپنے رب کی تعریف کے ساتھ اللہ تعالیٰ کی پاکی بیان کر اور اس سے معافی مانگ. تو میں وظیفہ تو اندہ چھڑیا سبحان اللہ و بحمدہ اللہم اغفر لی. محبت نہ ایک باری سارے سناؤ، پھر سناؤ. بس چل دے پھر دے کوئی 5 7 10 ہزار دفعہ پڑھ دیا کرو. اے ذہن چ رکھ کہ میں ناپاک ہاں، میرا اللہ پاک ہے. میں کچھ نہیں کیتا، سارا کچھ میرے رب نے کیتا ہے. تعریف میری نہیں، تعریف میرے اللہ دی. گھراں چ کہہ دیاں چاچا ہی لڑائیاں نے، مینوں تو کوئی کہا ہی نہیں پاوندا، میری تو کوئی تعریف ہی نہیں کردا. بڑھیاں دی لڑائیاں کہہ دیاں نے، صفائیاں میں کراں، کچن دے کام میں کراں، تے کدی نہیں انہاں میری تعریف کیتی. بھੈਣੇ تو رب کو تعریفاں کرا تے رب دیاں تعریفاں کر. بندے تعریف کر بھی دین گے تے 10 تینوں کو سٹار لگ جائے گا. اور بندہ تے ہوئے جڑا رب دی تعریف کردا ہے تے جے دی رب تعریف کردا ہے. ویو چینج کرو، سوچاں بدلو، رب دی تعریف کرو تے دعا کریا کرو ساڈا اللہ ساڈی اپنے فرشتیاں دی تعریف فرمائے. انہو کان توابا، جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا. ایکو یاری کلے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے. تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں وی. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.